الله وصل عليه كما تحب وترضى. محترم المقام قابل سمع عزت واحترام صدر المجلس واجب الاحترام جناب حضرت مولانا ضیاء الرحمن صاحب، حضرت مولانا اشفاق الرحمن صاحب، دیگر واجب الاحترام حضرات علماء اقدام، طلباء اعزام، حفاظ الاکرام، حاضرین کے لیے اپنے علاقے قیود مختنو بدین بانی مینو و اسلام بانی مینو، اللہ تعالیٰ زنا استاد سدر کر الناس کا جناب محمد رسول اللہ بارونا پرنور امبارک محفل کے ما عجز ما کمزور ما کم علم و قہم و قراست والا اے میرا کو وقت دے رہا کو استاذ و محبوبان و دیدار العزیز کو اللہ تعالیٰ نے سما استاذ و جارناس کا بکل عائد باتی قبول مقبول منظور ہوئے ترم صاحب کی سیارہ ہو جی دلال تماشکی جب مسیح کا معاشر بھی نتاب دو قسم خلق پر نظر بھائی رہا ہے دو قسم خلق پر تاتا پر نظر بھائی رہا ہے یو آگ خلق چہہ روان دے کاروبار لہا دکان دا روان دے پتی دا روان دے نوکرے دا روان دے مزدورے دا روان دے چابڑے دا روان دے دلس رکو دشن رکو دا پیداوار دا پار روان دے یو دا کپلا دا بسار زمان استاسو